کہ نبی دے احسانات گنو آخری احسان میرے نبی دا جیڑا تیرے تے میرے اتے مردے ٹائم ہی تھیندے جاگ دے بیٹھے ہو مردے ٹائم ہی تھیندے ورنہ نبی دی ذات دا آخری نمبر نہیں اساں دیو بندے دا عقیدہ ہے 100 سال زندگی ہوئے 70 حج ہوئے 1000 عمرہ ہوئے قرآن دی قرات ہوئے تہجد نمازہ ہوئے رکوع تے سجدہ ہوئے قرآن دی عبادتہ ہوئے ذکر اذکار ہوئے تلاوت ہوئے کوئی ایک بدی برائی گناہ اس بندے دے نام اعمال وچ نہیں 100 سال دی عبادت چاہتے اللہ دے در تے بنتے آکھے قیامت علیما ربا حج چاہیاں عمرہ چاہیاں طواف چاہیاں قربانی چاہیاں زکاة چاہیاں خیرات چاہیاں قرآن ذکر اذکار تلاوت اللہ سارا کچھ میرے نام اعمال چھے جنت تا دے چھا اسن تو بندی یادے ہیں قیامت علیما 100 سال دی عبادت 1000 عمرے جہاد و تبلیغ سارا چیزاں اس وقت ہم اوسن جب عبادت خدا دی ہوئے مہر شفاعت محمد مصطفیٰ دی ہو اللہ دی نبی دے شفاعت تو بغیر گزارا ہے آقا شفاعت کرے سنتا نماز قبول ہے آقا شفاعت کرے سنتا نیکی قبول ہے آقا شفاعت کرے سنتا عبادت قبول ہے ہر عبادت ہوتے مہر ضرور ہے عبادت خدا دی ہوئے طریقہ محمد مصطفیٰ دا ہوئے سارا نبی تو بغیر گزارا سارے جاگ کے آنکھو نبی تو بغیر سارا گزارا آخری جملہ مرد وقت بھی تیرا تے میرا نبی تو بغیر گزارا نہیں حضرت شاہ جی 2-4 سال پہلے نا سارا سپریم کورٹ دے کہ جج ہا جسٹس بھگوان داس وہ فوت تھی گیا ریٹائر تھیا فوت تھی گیا تے جلہ ہوں دی آخری رسومات ادا تھیا نا وہ ٹیلی ویژن تے دکھانے گارڈ کیا پولیس کیا فوج کیا رینجر کیا سیکورٹی کیا گاڑیاں کیا انہوں کو دے ورسا کیتا کیا انہیں مر گئے اتر گئے روح من لکڑ کی دی ہے تھوڑی دیر تو بعد ہے 5-4 گھنٹے بعد ابے کو چبائس ایک من لکڑ تلے اتے ابا اتے لکڑ رسی نہ بدتے لیٹر پٹرول سٹتے ایک پتر روندہ ہی ہے تے سڑیں ہی ہے یہ سڑیں دا کھڑے جی میرے سڑ گئے کیری بچ گئی وہ کیری چاہتے شیشی اچ بند گھر بنتے 8 دیوارہ شیشی رکھی ہے نامی دیوار شیشی چیندے باندے پانی دریا دے اندر وہ شیشی دے کیری بہاتے آدھے چل گنگا رہا اے ابا اے پتر دی وفائے اساں کون ہے ابا فوت تھے پھٹے دا انتظام گرم پانی دیری دے پاتر سٹے ہوئے مولی سے پھمامن والا نوی نکور صابن کلی ناکچ پانی پورے جسم تے پانی صابن دا استعمال داڑی تا تیل والے تے تیل آنکھیں چ سرما امبر تے کستوری دی خوشبو 3 سفید چٹیاں چادرہ پاتے نماز جنازہ دا اعلان 4 تکبیر نماز جنازہ فرض کفایہ اللہ دی ثنا ذات رسول تے درود زندہ مردہ حاضر گئے مذکر منس کی تے دعاما ان آجو جی قبر بغری قبر پیٹی قبر ادب احترام نال قبر سما سلیباں تے سلہ رکھ قبر بند کر سورہ بقرہ دا پہلا آخری رکو 40 قدم چلن تو بعد تو تک اسال ثواب 72 گھنٹے دا تدہ 3 دیوارے دا سو اسال ثواب لوگ ہم دے درود پڑھو دعا قرآن پڑھو دعا الحمد پڑھو دعا ذکر کرو دعا اے موزہ اس موزے دے مسلمانوں میں تو اڑے کنو پوچھنا او بھی ابا اے بھی ابا او سڑے دا کیوں ہے اے دفنے دا کیوں ہے او تو قبر نہیں اے تو قبر کیوں او تو جنازہ نہیں اے تو جنازہ کیوں او تو غسل نہیں اے تو غسل کیوں او تو چٹیاں چادرہ نہیں اے تو چٹیاں چادرہ کیوں او تو قبر دی رات نہیں اے تو قبر کیوں ہے اے تو سال ثواب نہیں اے تو سال ثواب ہے سنتے ونی دیوبندی کیا دے مادہ میرے نبی تو بغیر گزارا نہیں چل سکتا رب محمد کی قسم مرم تو باپ اگر تینو تے مینو غسل نصیب ہو گئے اور تینو تے مینو غسل نصیب ہو گئے کفن دیا چادرہ نصیب ہو گئے جنازہ نصیب ہو گئے قبر نصیب ہو گئے اشارے ثواب نصیب ہو گئے اے دوستہ یاد رکھی مرم تو باپ اے غسل اے کفن اے جنازہ اے تجہیز اے تکفیر دیکھو تے میں کو برادری نے نہیں جتی رب کعبہ دی قسم اے غسل تے کفن اگر نصیب تیسی تو محمد مصطفیٰ دے صدقے نصیب تھی